نیزہ بازی، جی داراں دی کھیڈ، زمینداراں دی کھیڈ۔ ٹھاٹھاں ماردے، کدی آڑیاں تے کدی پڑتاڑیاں بڑی صفائی نال ماردے ایہہ کھلاڑی اپنے من دے نال نال تماشا ویکھن آلیاں دی روح نوں وی راضی پئے کردے نیں۔ کتیں شروع ہوندیاں ہی پنجاب وچ نیزہ بازی مقابلیاں دی رت شروع ہو جاندی اے تے فیر ایہہ مقابلے ہون دی کوئی وجہ نہیں، بس بہانہ ہوندا اے۔ کدی کسے بزرگ شخصیت دے ناں تے رونق لگدی اے تے کدی بس یاراں دوستاں دی فرمائش تے۔ مقصد ایس کھیڈ دا رچا تے میلے دا ماحول اے۔ لیلپور پینسرے لاگے ایہہ پنڈ 202 لکھ اے، جتھے ایہہ رونق لگی ہوئی اے۔ ایس پنڈ دے واسیاں دی ایہہ محنت تے چاء دے ایس سفنے نوں پورا کرن دی ذمہ واری مہر مبشر مختار نمبردار، مہر حاجی ریاض حسین لک تے مہر اختر علی سپرا ہوراں نے لئی اے۔ ساڈے ایہناں ویراں ایس ذمہ واری نوں کنے شاندار انداز وچ نبھایا اے، آؤ رل کے ویکھیے۔ 2 دن دا ایہہ میلہ، جتھے کبڈی، نیزہ بازی دے نال نال دوجے روایتی کھیڈ وی ہوندے نیں پئے، پر ساڈی تے شوقین ویراں دی نظر صرف گھوڑیاں، سواراں تے بھجدیاں ہویاں اوہناں دیاں سانگاں تے۔ پورے ملک دے کونے کونے توں سوار سال پسالی ایس میلے دا حصہ بنن دی خواہش کردے نیں تے شوقیناں نوں سارا سال ایس مقابلے دی اڈیک رہندی اے۔ اج اوہ دن اے جدوں ساڈی ساریاں دی آس پوری پئی ہوندی اے۔ واہ، کی نظارہ اے! جی، ایہہ ساڈے بزرگ دا میلہ اے۔ اچھا جی۔ تے تقریباً 35-40 سال توں لگ رہیا۔ اچھا جی، 35-40 سال توں لگ رہیا۔ جی۔ ہن ایس ایونٹ دے وچ کنیاں ٹیماں بھج رہیاں؟ ایہہ تے جناب 145 ٹیم دوڑ رہی اے۔ 145 ٹیم، اور سوار کنا اے ماشاءاللہ؟ سوار ویکھ لو جی، 100 ٹیم دے 400 سوار ہوندا تے 600 ہو گیا۔ 600 تے ڈیڑھ، چار چار پنج پنج کلب وی ہن۔ جی ہاں، 600 سوار تقریباً۔ 700 دے راؤنڈ۔ ایہہ 2 دن دا ماشاءاللہ۔ جی ہاں، گیم دے وچ تقریباً 600 سوار حصہ لے رہے۔ اچھا، کی رولز قاعدے کی نیں ایہدے تھوڑے جیہے؟ قاعدے ایہہ جی، ہن ویکھو، اج پہلے سنگل دوڑیا۔ ٹھیک اے۔ ایہہ اج ایہہ اک ایونٹ، ایہہ اج ختم ہو جاسی۔ اچھا۔ کل ایہہ ٹیماں دا مقابلہ ہوسی، سیکشناں دا۔ اچھا، کل سیکشن دا مقابلہ ہوسی۔ جی ہاں۔ کل دو ایونٹ ہوندے، سنگل اور سیکشن۔ اچھا، اج سنگل، اج ایہدا فیصلہ ہو جاسی سنگل دا اج؟ نہیں، ایہہ تقریباً سوار بچ جاسن، کل فائنل ہوسی۔ اچھا، کل فائنل ہوسی۔ ایہہ سیمی فائنل ہو رہیا نا، کل فائنل ہو جاسی۔ اوکھا جیہا سوال اک کراں؟ جی۔ ٹیم تہاڈی فیورٹ کیہڑی؟ فیورٹ ٹیم جناب، جیہڑے نکریاں گھوڑیاں دی دوڑی اے نا، حسن رضا، منڈی بہاؤالدین۔ منڈی اے۔ اچھے گھوڑے وی ہن، دوڑے وی چنگے۔ دوڑے، اچھا دوڑے۔ ماشاءاللہ، بڑے اچھے نا۔ جی۔ سوہنا ڈسپلن نال دوڑے۔ اچھا۔ اونج تاں ماشاءاللہ جیہڑی ساڈی گیم اے نا، جی ہاں۔ ایہدے وچ اللہ توں ڈرنا چاہیدا اے۔ ایہدے وچ ایہہ تلکن بازی اے۔ اچھا۔ ایہہ ماڑے توں ماڑا جیہڑا ساریاں سواراں توں ٹوٹلاں توں ماڑا ہوسی نا، اوہ وی جت سکدا۔ مطلب، ایہہ گراؤنڈ دی گل اے اور ٹائم دی بات اے۔ جس نوں اللہ عزت دے چھڈے۔ بڑی گل۔ ایہہ ویکھو، 600 سوار آیا اے، ایہدے وچ 15 سواراں حصہ لینا۔ زبردست۔ دوئے سارے جناب اپنے شغل میلہ کر کے تے اچھا، ایہہ تسی اپنے حساب کتاب وچ میلہ ایہہ جناب، اسی نا ایہہ دربار شریف دا میلہ لوائنے آں ہر سال۔ اچھا۔ تے تقریباً سانوں 35-40 سال ہو گیا۔ اچھا، ایہہ نیزہ بازی دے علاوہ کبڈی وی ہوندی اے؟ کبڈی، والی بال۔ اچھا۔ ایہہ ساریاں گیماں ہوندیاں نیں، بیل دوڑ۔ اچھا، بیل دوڑ وی۔ بیل دوڑ وی اے، ہن اج کبڈی وی ہو رہی اے، والی بال وی اے۔ زندہ باد، زبردست۔ مشاعرہ ہوسی، ایہہ جیہڑے ساڈے جٹاں بندے دے ڈھولے ہوندے نیں۔ جی، جی، جی۔ ہر گیم ہوندی اے ٹوٹلی۔ بھائی صاحب، ایہہ تے بڑی خدمت اے۔ بیڈمنٹن تائیں نا، علاقے دی۔ کھیڈدے پئے نیں، بیڈمنٹن وی کھیڈدے پئے نیں۔ ساریاں نوں انعام دیویندے نیں۔ ایہہ علاقے دی بڑی خدمت اے، شوق دی بڑی خدمت اے۔ ایہہ لوکاں دی بس تفریح، جیہڑے آئے، تفریح ہو جاندی اے۔ زبردست، زبردست۔ ٹوانہ صاحب، تسی حصہ وی لے رہے ہو۔ ہاں جی۔ کیسا ایونٹ؟ بہت اچھا ماشاءاللہ۔ اگے تھوڑے گراؤنڈ دے پچھلے سال پرابلم آئی ایہناں دے چک دی نا۔ اچھا۔ ایتکی گراؤنڈ بڑا VIP ایہناں بنایا۔ نواں گراؤنڈ بنایا۔ تے نواں گراؤنڈ بنایا تے بڑا بہترین گراؤنڈ بنیا۔ لاسٹ ٹائم اوتھے باہر آئی، میرے خیال پہلے ساڈا اوہ روڈ تے پنڈ پرلے پے دربار دے نال۔ اچھا، اچھا، اچھا۔ اوتھے اگوں ڈک تے، جتھے ڈک ہے نا، جتھے گھوڑے رک رہے نا، ویکھو نا۔ جی، جی، جی۔ ایتھے اک مکان بن گیا۔ ہاں جی۔ ہن کوئی گھوڑا دیوار ہی لگسی، کوئی نقصان ہوسی۔ جی، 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 ایہہ تے کھلا میدان۔ کھلی جگہ، گڈیاں کھلارن نوں، ویکھو اوہدے کبڈی ہو رہی ہے، ایتھے وی شاید والی بال کرو، جو مرضی کرو۔ ڈھیر سارے ہوندے نا، مقابلے ہوندے نیں، بیل دوڑ، کبڈی ہو رہی ہے۔ اگر کیمرہ مین وکھا سکے تاں اوہ سارے نا، کبڈی ہو رہی ہے، اس توں بعد والی بال دا میچ ہو رہیا، بیڈمنٹن دا، دانداں دا دوڑ دا، سارے ایتھے مقابلے ہوندے نیں۔ لیکن جو ساڈیاں ایہہ پاکستانی گیماں نا، اسی ساریاں کرائیاں۔ سر، خراج تحسین پیش کردے آں اسی تہانوں جی، سلیوٹ ہے تہانوں کہ تسی اس دور دے وچ اینی ایفرٹ کر رہے ہو۔ سانوں تقریباً ویکھ لو بھئی، ساڈی عمر ہن تقریباً 60 سال ہو گئی۔ ماشاءاللہ جی، اللہ تہاڈی ہور زندگی کرے۔ تقریباً 40 سال توں اسی نیزہ بازی کر رہے ہاں۔ زندہ باد۔ ایہہ حاجی صاحب دی اک ہور تعریف ہے جی، ایہہ اک تاں استاد ہن بہت پرانے، اس توں بعد بچہ بچہ ایہناں نوں جاندا۔ جیہڑا گراؤنڈ وی بنے نا ساڈے علاقے دے وچ، اوہناں گراؤنڈ دا جائزہ جیہڑا اوہ ایہناں پہلے لینا ہوندا، لے کے مینوں اوتھے جتھے میلہ کریندے نا، جی ہاں۔ پہلے مینوں بلائیندے نے۔ پہلے بلائیندے نے۔ اوتھے گراؤنڈ سارا کجھ۔ اچھا، ایہہ تھوڑی اک ٹیکنیکل گل تہاڈے کول میں پچھاں۔ اک منٹ، میں تہاڈی گل کٹدا پیا۔ حاجی صاحب ٹریکٹر تے خود بہہ کے کراہ ماردے نیں، خود بہہ کے اپنے جس مرضی دا ایہناں دا گراؤنڈ تیار ہووے، اس لئی پہلے آپ پٹھی بجدے نیں، مڑ دوجے نال آہدے نیں۔ ہن نا۔ اچھا، ایہہ کی کی چیزاں ویکھدے ہو گراؤنڈ تیار کرن لگے؟ ایہہ گراؤنڈ دے وچ نا ایہدا لیول ہونا چاہیدا۔ جدھے گھوڑے دوڑن نا، اوتھے تھوڑی چڑھائی ہونی چاہیدی ہے۔ صحیح۔ اگر اترائی ہووے تاں گھوڑے ڈھاندے بہوں ہن۔ بالکل۔ بننے ہوندے ڈھاندے۔ بالکل صحیح ہے۔ اوہ کھلی جگہ ہووے، اسی پیمائش پوری کر کے، ویکھو نا، گھوڑیاں دی دوڑ ہے، جی ہاں۔ نیزہ بازی ہے، ایہدے وچ تنگ جگہ تاں جیہڑا تہانوں کم ہی نہیں دیندی۔ جیہڑے گھاہ والے گراؤنڈاں تے بھجاندے نیں، اسی ویکھے نیں، اوہ کیسا ایکسپیرینس ہے؟ اوہ ویسے اوہ تاں خوبصورت گراؤنڈ ہے نا۔ اچھا۔ ایہہ ہن اسی لاہور جانے آں۔ جی ہاں۔ اوہناں دے پکے گراؤنڈ ہن۔ ایہہ ساڈے زمیندار ایتھوں ویکھو فصل کڈھدے نیں۔ جی ہاں۔ فصل کٹائی، میلہ لوا لیا۔ ہن ایتھے ہن کنک گڈھ چھڈسن، کوئی برسین گڈھسی۔ سارے اپنے کوئی مکئی گڈھ چھڈسی۔ زبردست۔ تے ایہہ ویکھو سارا جیہڑا، ایہہ ہن ساری زمین ہے کہ فصل کٹا کے میلہ کرایا۔ بالکل۔ تے ہن ایہناں زمیناں فیر گڈھ دیونیاں۔ بالکل ٹھیک ہے۔ اک واری تاں ویکھو تاں گراؤنڈ بنا چھڈیا، کھالے بنے سارے ڈھاہ کے تے گراؤنڈ بنا چھڈیا۔ ہن اوہناں نویں سروں۔ کوئی ٹیکنیکل سوال جیہڑا میری سمجھ وچ نہیں آندا پیا، تسی۔ ٹیکنیکل ایہہ ہے، حاجی صاحب گراؤنڈ میں دسیا خود بناندے نیں۔ گراؤنڈ دی تاں میں اوہناں نوں پچھ لیا۔ پانی والی ٹینکی جیہڑا ترکاؤ کردے نیں، پورے ملک پاکستان ہے میرا ناں۔ ماشاءاللہ جی۔ توں کدے وی وگ جا، گجرات وگ جا، اٹک وگ جا، توں میرا خالی ناں لے۔ زندہ باد۔ بچہ بچہ جاندا۔ زبردست۔ حاجی صاحب جیہڑے واگاں دے سوار ہن نا، اوہ ایہناں دے پچھے بس۔ کتے سواراں دی سواری تے کسے جگہ تے گھوڑیاں دے بھجن تے واہ واہ، نالے اتوں حقے دے سوٹ تے تھرموساں وچوں نکلے چاہ دے گرما گرم سرکاڑیاں دا سواد۔ ایہہ سارا ماحول اینا منموہنا ہے کہ جی کردا ہے کہ ویلا ایتھے ہی رک جاوے، گھڑیاں پتھر ہو جان۔ ٹائم دی اک گل بھیڑی وی اے تے اوہی گل چنگی وی کہ ایہہ جیویں دا وی ہووے لنگھ جاندا ہے۔ نیزہ بازی پروگرام بڑی پرانی ایجاد ہے، نبی پاک دے دور توں ایہہ کم شروع ہویا ہے۔ بے شک۔ تے ماشاءاللہ اس وقت تاں ساڈے پنجاب پاکستان دے وچ زمینداراں کول بہت اچھے اچھے گھوڑے، بلکہ انہاں اگاں بریڈ شروع کیتا ہے۔ جی ہاں۔ تے ماشاءاللہ گھوڑیاں دیاں قیمتاں وی اسماناں تک پہنچیاں نیں۔ تے زمینداراں دے شوق نوں ویکھدے ہویاں کئی لوگاں کاپیاں کیتیاں، جی ہاں۔ کئی پاؤنڈاں والے، ڈالراں والے، جی، جی۔ یورو والے، جی، جی۔ سارے اس گیم وچ انٹر ہو گئے۔ جی۔ تے ماشاءاللہ اونج وی نیزہ بازی سنت نبوی ہے، بے شک۔ سنت شبیری ہے۔ بے شک۔ اس دے وچ بڑی اللہ تعالیٰ دی رحمت ہے، جنہاں کول اچھے جانور ہوون، انہاں دے واسطے تے خصوصی اللہ پاک دی رحمت ہے۔ تے نیزہ بازی پروگرام جیہڑا ہے، حکومتی سطح تے تاں اس وقت کوئی فیڈریشن کوئی تعاون کر رہی ہے، جی۔ لیکن پورا گورنمنٹ دا تعاون مطلب پراپر اک ہونا جیہڑا چاہیدا نا، ہاں، اوہ نہیں، اوہ ریلیف سواراں نوں نہیں مل رہیا۔ ایہہ اپنے طور تے لوگ ایہہ ایونٹ حالانکہ ایہہ بڑی خرچے والی گیم ہے۔ جی ہاں۔ گھوڑاں دیاں قیمتاں کداں لکھاں تے ٹر گئیاں۔ بے شک۔ گھوڑے رکھنے، پالنے، بھجانے بہت مشکل گیم ہے۔ ہاں جی۔ انہاں لوگاں نوں داد دینے آں جیہڑا اپنا قیمتی ٹائم کڈھ کے انہاں میلیاں نوں کامیاب کر دین۔ اچھا، حیدری صاحب، تسی جتھوں ویکھدے ہو نا میلے نوں، جی ہاں۔ اتھوں کوئی نہیں ویکھدا، کوئی وی ایونٹ ہووے۔ تھوڑا جیہا ایہہ دسیا ہے بھئی، اس ایونٹ دے متعلق دسیا ہے بھئی ایہدے وچ ٹیماں بھجدیاں پئیاں نیں، 100 توں زیادہ ٹیماں نیں۔ جی، جی۔ اور بے شمار سوار نیں ایہدے وچ۔ ٹیماں جیہڑیاں اچھیاں، جیہڑیاں بہترین نیں تہاڈی نظر وچ، اج پہلے دن دا کھیڈ ہویا، کل دوسرے دن دا ہوسی، ایہہ دسو بھئی کیہڑیاں کیہڑیاں نیں؟ میں گزارش کراں جناب، ایہہ ٹیماں دا جیہڑے نیزہ بازی گیم ہے، ایہہ وی سمجھو تسی کرکٹ گیم ہے۔ جی ہاں۔ ایہدے وی اتار چڑھاؤ دا کوئی پتہ نہیں لگدا۔ ہاں جی۔ اک ماڑے توں ماڑا سوار ہوندا ہے، اوہ ون کر ویندا، ہاں جی، تے چنگا سوار اپنا قلعہ مس کر جاندا۔ ہاں جی۔ ایہہ فیصلے خدائی ہے۔ بے شک، بے شک۔ ایہہ عزت ذلت اللہ پاک جس نوں دیوے۔ ایہہ وقت دی بات ہے کہ وقت، ہاں، وقت، وقت، وقت۔ لیکن کئی لوگ ایسے ہن جیہڑے پریکٹیکل پریکٹس کردے ہن، گھوڑے اچھے ہن، ہر میدان وچ آندے ہن، انہاں نوں یقینی کامیابی وی ہوندی ہے۔ انہاں نوں یقین۔ لیکن جیہڑا تہاڈا 202 ہے، جی ہاں۔ ایہہ چک، جی ہاں۔ سپراواں دا، لکاں دا۔ جی ہاں۔ میں پنجاب دے پورے میلیاں دے وچ اتھوں دا کوئی نہ کوئی لک سپرا چنگی ٹیم دے وچ اوہ ممبر ہوندا۔ بالکل جس طرح کہ ساڈا پاکستان ٹیم دا ممبر ہے، گولڈ میڈلسٹ ہے، حاجی مہر تصور عباس لک۔ جی ہاں۔ ایہہ تہاڈے 202 دا۔ بالکل، بالکل، بالکل۔ بڑا اعزاز ہے۔ ساڈا اعزاز ہے، مان ہے جی ساڈا۔ فیصل آباد چنیوٹ نوں ایہہ بڑا اعزاز ہے۔ اک تہاڈا ملک عرفان وٹو صاحب ہن، اوہ وی انٹرنیشنل نیں، ایہہ وی گولڈ میڈلسٹ ہے، حاجی تصور وی۔ جی ہاں، جی ہاں۔ تاں ساڈے بڑے بڑے سوار باہر جیہڑیاں نیزہ بازیاں کر کے آندے نیں، ایہہ سٹائل، ایہہ شوق، ایہہ گھوڑے باہر کوئی نہیں۔ اتھے ولایتی بریڈ ہے۔ جی ہاں۔ اوہ بس انہاں دا بھجن the system لمبا ہے، لیکن جیہڑے دیسی گھوڑے دوڑدے نیں، انہاں دی بڑی خوبصورتی ہے، بھجن دا انداز بہت اچھا ہے۔ سوار ایہنوں بڑا پسند کردے نیں، لوگ اس گیم نوں تاں واسطے بہت زیادہ پسند کردے نیں۔ ساڈے لئی ہر اوہ دن عید دا دن اے تے اک میلہ اے جدوں ساڈی اپنے ویراں نال ملاقات ہووے۔ تے اج اسیں اوسے چاء وچ تہاڈے لئی چن چن کے وڈیاں دے انٹرویو پئے کردے آں۔ ساڈے نکے وڈے ویر، بزرگ ہر ہر موقعے تے اپنی محبت دا اظہار پئے کردے نیں۔ کمنٹری دا اک خاص انداز۔ گھوڑا فدائے علمدار، مہر فخر ارشاد لک، گھوڑا گدائے علمدار۔ تے نیزہ بازی مقابلیاں دی کامیابی دی ضمانت الحاج میاں محمد انور گجر صاحب دی زیر نگرانی اج دی کھیڈ جاری اے، جنہاں دے ساتھی امپائر حاجی مہر فلک شیر لک، مہر ثمر عباس لک تے مہر زوار حسین سپرا نیں۔ ابھی ورلڈ کپ جو ہوا ہے، اس میں میں نمائندگی کر کے آیا ہوں، ماشاءاللہ۔ جس میں پاکستان نے دوسری پوزیشن لی ہے۔ اور یہ واقعی جس طرح آپ نے فرمایا ہے کہ میں ہر گراؤنڈ میں ہوتا ہوں، گیم سے بہت زیادہ دلچسپی ہے اور اسی وجہ سے مجھے ہر آدمی بلا رہا ہے۔ کل میں اٹک میں تھا، آج یہاں جس وقت آیا ہوں، ان کا انتظام دیکھ کر اور لوگوں کی، یہ اس طرح معلوم ہوتا ہے کہ لوگوں کو بہت زیادہ دلچسپی ہے، کیونکہ بہت زیادہ گیدرنگ تھی یہاں، گراؤنڈ بہت اچھا تھا، پہلا دن تھا، اس کے باوجود یہ مطلب اتنے زیادہ لوگ، تقریباً 600 کے قریب جو ہے سوار یہاں حاضر ہو گئے ہیں۔ ابھی آج آپ نے سنگل جو ہے وہ ختم کرنا تھا، لیکن سواروں کی اکثریت تھی، اس وجہ سے سنگل ختم ہو نہیں سکا۔ کل انشاءاللہ سیکشن ہوگی۔ مزید آپ نے کوئی اچھا، میاں صاحب، تہاڈی فیورٹ کوئی ٹیم دوڑ رہی ہے تہاڈیاں انہاں ٹیماں دے وچوں؟ آپ نے اس طرح کا سوال کیا۔ بڑا مشکل ہے، بڑا۔ نہیں، مشکل میرے لیے بالکل نہیں ہے۔ جی، جی۔ میری ذاتی ٹیم بھی ادھر آئی ہوئی ہے، لیکن میں اس وقت، آپ سن کر حیران ہوں گے کہ میں تقریباً 12 ٹیموں کا زیر سرپرستی میرے چل رہی ہیں۔ زبردست۔ کسی کا میں صدر ہوں، کسی کا میں سیکرٹری ہوں، زبردست۔ کچھ زیر نگرانی میری ہے۔ اور مجھے جو ہے، جو بہتر رائیڈر ہوتا ہے، مجھے حقیقت میں وہ واقعی بہت اچھا لگتا ہے، اور اسی وجہ سے میں گراؤنڈوں میں زیادہ تر آپ کو دکھائی دیتا ہوں۔ ایہہ جذبہ کیسا ہے، کھیڈ کیسا ہے، ایہدے متعلق تھوڑا۔ یہ تو آپ کو پتہ ہونا چاہیے کہ یہ بڑا مہنگا شوق ہے زمینداروں کا، اس کے باوجود لوگ بہت زیادہ دلچسپی لے رہے ہیں۔ اس دفعہ پہلی دفعہ پاکستان کی جو ٹیم ہے ورلڈ میں، ورلڈ کپ جو ہوا ابھی ساؤتھ افریقہ میں ایک ماہ پہلے، جی، جی۔ جس میں 10 ملک تھے، جی۔ پاکستان نے دوسری پوزیشن لی ہے۔ جی۔ اور میں حالانکہ ناروے کی ٹیم کا منیجر بھی تھا، کیونکہ ہماری ٹیم بھی کوالیفائی کر کے آئی تھی، جی، جی۔ کیونکہ چار ہی ٹیمیں حصہ لے رہی تھیں، جس میں پہلے پول میچز ہوئے ہیں، اس میں دو دو ٹیمیں آگے آئی ہیں۔ آٹھ جگہ جو پول میچز ہوئے تھے اور 10 ٹیموں کا ورلڈ کپ ہوا ہے، اس میں سے پاکستان کی پہلی دفعہ دوسری پوزیشن آئی ہے اور انڈیا کی تیسری، سعودی عرب پہلے نمبر پہ تھا۔ بیلیو، دو دن سنگل تے سیکشن نیزہ بازی دے مقابلے اپنے پورے حساب کتاب نال ہوندے رہے۔ جتن والیاں دے نام اسیں دساں گے تہانوں ویڈیو دے آخری حصے وچ۔ انہاں میلیاں دی خاص گل سنو کہ ایتھے ہر سوار، ہر تازی دار تے ہر اک شوقین بڑی چاہ تے کھیڈ نال عقیدت دی حد تک محبت نال شامل ہوندا ہے۔ تے انہاں رونقاں دی اصل روح وی ایہہ کہ تہانوں ایتھے پورا ملک نظر آؤندا ہے۔ آؤ، اس میلے دی گل بات انہاں نال کریے جیہڑے آپ پنجاب وچ وڈے میلیاں دی نینہہ رکھن آلے نیں۔ بڑا خوبصورت رنگین زمینداراں دا اک کھیل ہے نیزہ بازی، تے اک روایتی میلہ ہے لک برادری ایتھے نزدیک بھوانہ۔ ایہہ ایتھے ہر سال الحمدللہ اک بڑا اچھا ایونٹ کراندے۔ تے ایتھوں دے زمیندار بھرا زیادہ تر اس دے وچ حصہ لیندے۔ بڑے خوبصورت گھوڑے ہوندے، بڑے مہمان نواز اے لوگ اے بہت زیادہ، بڑے دوروں دوروں لوگ آندے، پورے پاکستان دے وچ شہسوار جیہڑے ہن، اوہ اس میلے دے وچ حصہ لیندے۔ تے اک ایہہ روایتی میلہ ہے تے بڑا خوبصورت میلہ ہے۔ تے اس دے وچ پنجاب توں زیادہ ٹیماں آئیاں ہوئیاں، تقریباً پنجاب ہی ہے۔ تے بہت اچھا میلہ ہے، بڑی اچھی انہاں دی مہمان نوازی ہے۔ تے میری دعا ہے کہ اللہ پاک انہاں نوں ہور زیادہ رزق دیوے تے ایہہ مہماناں دی ایویں ہی خدمت کردے رہون۔ اچھا، انتظامات بہت اچھے نیں، سوار بھجدے پئے نیں۔ تہاڈے پسندیدہ لوگ جیہڑے نیں، اوہ وی کوئی سوار کوئی اچھے جیہڑے، اوہ انہاں دے متعلق کوئی دسنا؟ جی، ساڈے اس علاقے دے وچ بہت محنت نال سوار بھجدے ہن، سوار وی بہت اچھے ہن سارے، کیونکہ جدن اس علاقے توں ایہہ باہر جا کے اپنی نمائندگی اس علاقے دی کردے ہن تاں لوگ انہاں نوں بڑا سراہندے ہن۔ جی۔ ایتھے جیہڑے مین سوار ہن، جیہڑے بہت اچھے، انہاں نیزہ بازی کیتی ہے تے بہت اچھے انداز دے نال، اوہ مہر اشرف نواز نانگا ہن، اوہ ایتھے چیئرمین وی ہن، جی، یونین کونسل دے۔ جی۔ تے انہاں دا ایہہ ہمسایہ گاؤں وی ہے۔ ایہہ 202 جیہڑے ہن لک، اوہ نانگیاں دے زمیندار ہن، جی، نمبردار ہن۔ اوہ بہت اچھے رائیڈر ہن۔ مہر بابر حسین لک اسے گاؤں توں تعلق رکھدے ہن، اوہ بہت اچھے رائیڈر ہن۔ انہاں اک گھوڑا اک نمائشی بھجایا ہے پرندے نام دا، اوہ بہت خوبصورت گھوڑا بھجیا ہے، مینوں بہت مزہ آیا۔ پہلے دن دی شام تے پروہنیاں دی خاطرداری دا اوہی انداز جیہڑا صرف پنجاب دا ہی خاصہ ہے۔ تے دوجے دن دی شام نوں جتن والیاں سواراں تے ٹیماں دے ناواں دے نال نال انعاماں دی برسات۔ سیکشن مقابلیاں وچ پہلا انعام غوثیہ قادریہ سلطانیہ لک نیزہ بازی کلب آف پاکستان نے جتیا، جیہدے کپتان حاجی مہر ریاض حسین لک سن۔ دوجے نمبر تے محمدیہ قادریہ سلطانیہ اعوان نیزہ بازی کلب آف پاکستان آیا، جنہاں دے کپتان دا ناں حاجی مہر تصور عباس لک اے۔ تے تیجی پوزیشن محمدیہ حیدریہ کھرل کلب دی ونڈ چ آئی، جیہدے کپتان رائے محمد یاسین کھرل ہوراں نیں۔ بیلیو، ہار جیت انہاں میلیاں منڈیاں چ ہوندی آئی اے، پر سواراں دا انداز تے انہاں دی چڑھتل نال جڑے قصے سدا یاد رہندے نیں۔ مہر ناصر علی سپرا سنگل مقابلیاں وچ پہلے نمبر تے آئے، دوجی ٹرافی چوہدری محمد عثمان تمرایا تے تیجا نمبر مہر تصور عباس نانگے ہوراں دا رہیا۔ تے ساڈے حصے پنجاب دا ایہہ خاص رنگ آیا، جیہڑا اسیں اپنے ویراں نال سانجھا پئے کردے آں۔ ساڈی تے اپنی سانجھ بنائے رکھنا تے چینل نوں سبسکرائب کر لینا، تاں جے پیار، محبت تے چاہ دی ایہہ تانگھ ان ٹٹ روے۔ ایہدے نال صبیح الحسن خان تے ٹیم نوں دیو اجازت، رب راکھا۔ بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جو ساہ ہن بے اعتبارے۔ اسے کان انسان تے لازم ہے بھئی ڈھنگ خلق دے نال گزارے۔ لقمان دے پتر وی بچ نوں سگدے جداں سد تقدیر چا مارے۔ انج جی وی اے درد جے مر گیاں وی کوئی بشر نہ یاد وسارے۔